میرے بھائیوں، جو دنیا تے آیا ہے اس نے جانا ہے، جڑا اسرے آئے اس نے ڈھانا ہے، لیکن ہر انسان دی زندگی ایک جیسی نہیں ہوندی۔ تسی اللہ والیاں کولوں، علماء کولوں اور اپنے اپنے کامل مرشد کولوں یہ بات یقیناً سنی ہوئے گی کہ ایک عاشق انسان دی زندگی اور ایک غافل انسان دی زندگی آقا نامدار صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے فرمان نو من کے او دے اتے زندگی گزارن والا انسان تے ایک غفلت وچ زندگی گزارن والا انسان، انہاں دوہاں دی زندگی کدی ایک جیسی نہیں ہو سکتی۔ عارف کھڑی رحمت اللہ علیہ فرمایا کہ کچ بھی منکا تے لال بھی منکا تے ہکو رنگ دہاں دا تے صد سرافہ مل کرائیے تے فرق ہزار کوہاں دا۔ اور حضرت علامہ ڈاکٹر محمد اقبال رحمت اللہ علیہ فرمایا کہ الفاظ و معانی میں تفاوت نہیں، لیکن ملا کی اذان اور مجاہد کی اذان، اور اگر اس بات دی سمجھ نہ آئی ہوئے تو تھوڑا جا آسان کر دے ماں۔ علامہ صاحب رحمت اللہ علیہ فرمایا کہ اپنے وطن دے اندر اپنے گھران دے وچ اپنے بچیاں چو اٹھ کے جا کے مسجد وچ اذان دینا، بھوک نہ ہوئے، تس نہ ہوئے، تکلیف نہ ہوئے، ہکے اذانے اج دے دور تے بھی بڑا جہاد ہے، یقیناً بڑا درجہ ہے دے وچ، لیکن علامہ فرمایا ایک اے اذانے، ہکو اذانے کہ جڑا کئی دن دی بھوک ہوئے، پیاس ہوئے تے مجاہد اسلام ہوئے اور تیراں اور تلواراں دی بارش ہوئے اور انجی آکھاں کے کئی دن دے پیاسے سید ہومن اور میدان کربلا دے اندر اپنے نانا پاک دے دین دی سرفرازی اور سربلندی دی خاطر اللہ اکبر دی صدا بلند کرنا، جتھے موت دے سائے منڈلا رہے ہومن تے پھر اپنے مالک دی توحید دا پرچم بلند کرنا۔ آپ نے فرمایا او اذان ہو رہے اپنے گلی اور وطن وچ اذاناں پڑھنیاں ہے، اے بھی بڑا مرتبہ، پر اے اذان ہو رہے، او اذان ہو رہے۔ اور اگر گل قریب دی کریے تے سیالکوٹ دا محاذ ہوئے، فوجی جواناں دا سینیاں تے بمب بن کے تے ٹینکاں دے تھلے وڑ کے اللہ اکبر کرنا تے اپنے جسم دی بوٹی بوٹی جدا کر کے اپنے مالک دے توحید دا پرچم بلند کرنا، او شان ہو رہے، اے مقام ہو رہے۔ پتہ چلیا کہ ایک نیک انسان دا، پرہیزگار انسان دا دنیا تو چلے جانا اے ایک جیسا نہیں ہو سکدا۔ اگر کوئی مال دولت اور دنیا دے جاہو سروت دے نال اے گل سمجھدا ہوئے کہ شاید میرے واسطے بڑے شان دی گلے، نہیں دوستا، اصل مرتبہ تا اے وے کہ حضرت سیدنا ابراہیم بن ادھم رحمت اللہ تعالی علیہ بلخ دے شہنشاہ ہیں، انہوں نے بادشاہی ملی، لیکن ایک دن بڑا مشہور آپ دا واقعہ ہے، تسی اللہ والیاں کولوں علماء کولوں سنے ہیں، لیکن میں بھی اس تو ایک نتیجہ اخذ کرنا ہے، تہاڈی خدمت وچ عرض کردہ جاواں۔ آپ ایک دن اپنے گھر ستے پے تے کوٹھے دے اوتے کچھ لوگاں دی آواز آئی آپ نو، آپ جدوں اتے گئے تے فرمایا میاں میری چھت تے کے کردے ودے ہو؟ انہوں نے آکھیا جناب اٹھ گم ہو گیا تے وہ ڈھونڈ رہے ہیں۔ آپ فرمایا اللہ والے ہو، یہ اٹھ گم ہو گیا تے باہر جنگلاں چوں ڈھونڈو، میدان چوں ڈھونڈو، اٹھ کدی چھت تو بھی لبھیا ہے؟ اٹھ دا چھت تے کی کم میں؟ آپ نے فرمایا، انہوں نے فرمایا کہ جناب گل تہاڈی ٹھیک ہے، کدی رانگلے پلگ اتے ستیاں بھی رب لبھدا ہے، یہ رب لبھنا ہے تے رب تعالیٰ دی رضا اور اس دے دیدار اور اس دی معرفت دی خاطر تا سجنا نکل کے میدانہ دے وچ اور جنگلاں دے اندر اور مشکلات دے نال اپنی زندگی نو تزکیہ نفس دے نال اور باطن دی پاکیزگی دے نال اور نگاہ دی طہارت دے نال اور عقل حلال دے نال اور صدقے مقال دے نال تا مالک کریم جل شانہ دا قرب حاصل ہوندا ہے۔ انج گھر ستیاں اے منزل بھی نہیں لبدی ہوندی۔ آپ نے جدوں اے غیبی آواز سنی تو آپ نے اپنی بادشاہت نو چھڑ دیتا،
اپنے محل اور ماڑیاں اور جائیداد اور نوکر اور چاکر اور وزارتاں سب چھوڑ کے آپ ایک صحرا دے اندر اللہ پاک دے ذکر دے اندر بیٹھ گئے، او دی یاد دے اندر، اس دی محبت دے اندر جدوں بیٹھے کئی دن گزرے تے پچھوں کچھ وزراء آپ دے جڑے سن وہ آئے آ کے آکھدے نے قبلہ کیڑا خیال بنا لیا نے تہاڈی حکومت تے تہاڈی بادشاہ تے اپنا گھر بار اپنا محل چھوڑ کے جنگلاں چاہ کے بہ گئے ہو، آؤ حضور اپنی بادشاہی سنبھالو۔ آپ حضور نے اس وقت کے کام کردے پے سن، ایک سوئی نال اپنی گدڑی سی رہے سن، تو اچانک آپ نے اس سوئی نو پکڑیا تے دریا دے اندر سٹ دیتا۔ تے انہاں نو آدے نے یار اے ذرا وچوں میں نے سوئی تک کٹ دیو۔ انہاں کہ جناب بادشاہ علی گل کر دیو، دریا وچ سوئی سٹی نے اسی کیویں باہر کڈیے؟ آپ فرمایا اچھا ذرا ویکھو پھر۔ آپ نے حکم دیتا دریا دیاں مچھلیاں نو میری سوئی لے کے آؤ۔ میں پڑھیا روایتاں کہ مختلف مچھلیاں مختلف چاندی اور سونے دیاں سوئیاں انہاں اپنے منہ وچ لیاں تے حاضر ہوئیاں۔ آپ نے فرمایا سانو سونے تے چاندی دی سوئیاں نہیں چاہیے، جیڑی ساڈی ہے سانو وہ چاہیے۔ ایک مچھلی او دے منہ وچ حضور دی او سوئی ہے، آپ نے پکڑی۔ آپ نے فرمایا ہن دسو تہاڈی بادشاہی چنگی ہے یہ جیڑی رب تعالیٰ نے اس فقیر نو اس گدڑی اتے بہ کے اپنی محبت کا خزانہ دیتا ہے، اے بادشاہی افضل ہے یا تہاڈے والیاں بادشاہیاں افضل؟ نگاہ فقر میں یہ تخت سکندری کیا ہے؟ میرے بھائی یاد رکھنا، چلے جانا ہے سب نے، کمر باندھے ہوئے یہاں سب چلنے کو یار بیٹھے ہیں، بہت آگے گئے باقی جو ہیں تیار بیٹھے ہیں۔ اے ترتیب وائز اے سلسلہ انجی رانا ہے، لیکن یہ دے سینے دے اندر سید عالم صلی اللہ علیہ وسلم دی محبت دا خزانہ ہے، تقوی اور پرہیزگاری دا سامان ہے۔ عرض کردہ جاواں میرے کامل مرشد حضرت سائیں بادشاہ محدث مشوری کریم رضی اللہ تعالیٰ عنہ، آپ ایک دن بلوچستان دے اندر بگٹی قبیلے دے سردار آپ دے مرید سن، کچھ دیگر حضور دے خادمین، آپ انہاں دی دعوت تے تشریف لے گئے۔ انہاں نے بڑی خدمت کی تھی، بڑا لنگر دا اہتمام کیتا، بڑا حضرت دے راہ سجائے، مریدان دی خدمت کی تھی، مہمان نوازی کی تھی۔ گل قابل سماعت تے تھوڑی جی ذرا توجہ رکھو فقیر وال۔ آپ نے جدوں میں گل ویکھی خادم بڑے خوش ہوئے۔ آپ حضور جدوں واپس آئے درگاہ تے ایک مرید نے باقی پیر بھائیاں چ بہ کے اس پیر بھائی دی بڑی تعریف کی تھی کہ جناب بڑا اہتمام سی، بڑا خدمت سی، بڑی محبت سی۔ آپ حضور بیٹھے سنتے، یاد رکھو اللہ والیاں دا کلام بھی عام کلام نہیں ہوندا، جی میں عام بندے دا کلام عام ہوندا ہے، انہیں اللہ والیاں دا کلام بھی کلامہ دا بادشاہ ہوندا ہے، انہاں دے الفاظ بھی عام نہیں ہوندے۔ جب آپ نے یہ گل سنی نا تو آپ نے فرمایا سب کچھ ٹھیک تھا، لیکن جہاں پر فقیر کو بیٹھنا تھا وہاں پر نیچے گندگی رکھی ہوئی تھی۔ مولانا بڑی قابل توجہ بات ہے۔ آپ نے فرمایا سارا کچھ ٹھیک آ، پر جتھے اساں بانا آنا او دے تلے گندگی رکھی ہوئی آ۔ مرید حیران ہو گئے، پیر بھائی حیران ہو گئے کہ انہاں تا ساڑے اسائیاں واسطے رستے پھل سٹے، سیجاں سجائیاں، استقبال کیتے، جھنڈے لائے، کیلے رستیاں چ لائے، حضور دے راہ تے چونے ویٹے، نعرے لائے، تے سائیں پہ فرماندے نے کہ جتھے ایسا بانا تھلے گندگی رکھیے۔ گل دی سمجھ نہیں آئی، حضور گل کی تھی، گھر چلے گئے۔ ایک بزرگ درویش عارف بزرگ بیٹھے ہیں وچ انہاں دے، او جدوں انہاں نے گل سنی تے اس بزرگ کو لائے تے آدھے نے قبلہ گل دی سمجھ نہیں آئی، سائیاں نے یہ گل کیوں فرمائی ہے؟ وہ بزرگ رو پے تے آدھے نے بیٹا تسی کی سمجھ دے ہو کہ اللہ والیاں دی جڑی سیج ہے جتھے وہ باندھے نے وہ تواڈے پھلاں دیاں سیجاں ہوندی یا تواڈے چادراں دیاں سیجاں یا منجیاں تے بیڈ یا پلنگ بچھا دیو، اللہ دے ولی دی یہ سیج نہیں ہے۔ انہاں عرض کی تھی حضور پھر انہاں دی سیج کیڑی ہے؟
آپ نے فرمایا اللہ دے ولی دی سیج مرید دا دل، مرید دے قلب نو مرشد ویکھدا ہے. جے ظاہری گھر سجایا ہوئے لیکن دل وچ پاکی نہ ہوئے، طہارت نہ ہوئے، نظر دے اندر پلیتی ہوئے، کردار گندا ہوئے، ارد گرد والیاں دے حق حقوق او مرید ماردا ہوئے، جے کوئی سردار مرید ہوئے تے غریباں تے ظلم کردا ہوئے، کسے دے عزت نو گندی نظر دے نال ویکھدا ہوئے، ادو مرشد دے پیر چومے. بڑی قابل توجہ بات ہے. ادو مرشد دے پیر چومے، پیر دی گڈی دے ٹیراں نال لگی ہوئی مٹی نو چاہ کے تے اپنی اکھی دا سرما بناوے، پیر اگے ہاتھ بننے میں مرشد دا مرید تے عقیدت منداں. جے تو سچا عقیدت مندیں تے پھر پتہ تاں لگے جے مرشد کریم دے دسے راہ تے بھی چلتا، تیری محبت دا پتہ تاں چلے، تیرے عشق دا پتہ تاں چلے کہ جو رستہ تیرے مرشد نے، تیرے ہادی نے، تیرے آقا نے، تیرے دلبر نے جو رستہ عنایت فرمایا ہے، اس رستے دے اتے اگر طالب دا پیر ہوئے، مرید دا قدم ہوئے، تو پتہ چلدا ہے کہ مرید اپنے مرشد دا سچا عاشق ہے. لیکن اگر ہادی دا رستہ ہو رہے، ساڑھے ایک شاہ صاحب سنو ایک چٹکلا سنائیں دے ہیں، اج دے عقیدت انج دی ہے کہ صدقے جاواں تے کم نہ آواں. انج مرشد نال محبت ہے. جے پیر آکھے میاں اگر آپس سے جھگڑے ہو من خاندانہ دے وچ ساڈے پیر بھائی جٹ برادری زمیندار چھوٹے بڑے ہر حیثیت دے لوگ چونکہ نسبت چوندے نے، اگر دو گھراں دی آپس وچ زمیناں دا تنازع ہے، بننے دا رولا ہے، سین دا رولا ہے، آپس وچ لڑ پے نے تے مرشد نو پتہ چلے آئے کہ اے گھر حق تے اے باطل تے، اگر پیر آ کے آکھے بیٹا اے زمین دے چند ٹکڑا، اے چند ٹپے، چند قدم، چند کریں رہ جانیاں نے اتھے تے تو حق کر. آپ حضرات کدی غور کر لوے آئے او جے نو چند قدم زمین دے دینے پوشن نا، او دی عقیدت بھی پچھلی گلی تو باہر ہو جائے. چھوٹا دروازہ کوندا ہے اس تو او عقیدت نس جائے گی پیچھو. وہ آکھے گا جناب پیران دا کی کم ہے؟ پیران دا کم ہے تعویذ دینا، دعا کرنا. اس کملے نوے نہیں پتا پیر دا کم نہیں، کامل مرشد دا کم ہے کہ بھلی نو راہ پانا. اے کم ہے مرشد کامل دا. تیرے مجھی نو میلن واسطے تیرے کیس مقدمے نپٹاون کن کامل مرشد نہیں ہوندا. اس گل دی تو شیپ بنا لئیے تے یہی وجہ تو باطنی فیض تو محروم رہ گیا. مرشد نو بھی دنیا دے کم کار دا ذریعہ بنا لیا تو. اگر تو اپنے کامل ہادی مرشد دے نال اے ناتا اور تعلق اللہ دی رضا دی خاطر اور اپنے باطن اور نفس دی پاکیزگی دی خاطر اے تعلق گڑھیا ہوندا تے دوئیں گلاں مل دیاں، دنیا دی سرفرازی بھی مل دی تے دل دی طہارت تے پاکیزگی بھی نصیب ہوندی. حضرت صوفی با صفا خواجہ محمد قاسم مولوی رحمت اللہ تعالی علیہ آپ دا ایک مرید ایسی اسسٹنٹ کمشنر ایسی صاحب آپ دا مرید ہو گیا. نواب آدمی سی، بڑا رئیس آدمی، ساری زندگی نوابی وچ اس دی گزری. آپ دی توجہ ہے نا بھائی، گل لمبی تو نہیں کر رہے بس چکریے جی. اگر آپ دا وہ مرید ہویا تے مرید ہون تو بعد ایک دن مری حضرت صاحب دی زیارت کر گیا. آپ سرکار ملے جدو رات ستانا تے جیڑا کمرہ سائیاں نے انہوں دتا اس کمرے دے اتو بارش ہوئی رات تے چھت ٹپکی جتھے او دی منجی آ رہی او دے اتے پانی گریا او دی اکھ کھلی نواب صاحب دی. صاحب آدمی آئی افسر بندہ ساری زندگی نوکرہ چاکران حکم دے کے گزری ہوئے فلانے تو رہا فلانا کم کر فلانا کر فلانا کر خود کرن دیتا عادت ہی نہیں. نوکرہ چاکران گریا ساری زندگی چھت ٹپکی پانی ڈٹھا تے اٹھ بیٹھا جتھے حضرت صاحب بیٹھے آن اس کمرے چ وگ گیا. دستک آپ حضور بیٹھے آن عبادت کر دے. فرمایا کون آ جا. اسی صاحب آکھے حضور میں آ. فرمایا آ جا. عرض کردہ ہے قبلہ چھت چوپئی ہے تھوڑی جی توجہ کرنی اس گلتے. چھت چوپئی ہے
حضور کوئی بندہ گھلو، کوئی بندہ گھلو انہوں ٹھیک کرے. آپ حضور اپنی موج وچ بیٹھے ہیں. میں پہلے تو گل دسی اللہ والے دے کلام نو عام کلام نہیں سمجھنا. او گل بھاویں لفظ بھاویں تیرے میرے والے ہو سن، پر وہ لفظ عام نہیں ہوندے، وہ خاص ہوندے نے. کدی گمان نہ کری اپنے اتنے اللہ دے ولی نو، انہاں دا چلنا بھی عام دا چلنا نہیں. یہ لوگاں بھول پا چھڈی، چونکہ میں ہن اس پاسے تے جانا نہیں چاہتا، اتنا وقت بھی نہیں، ورنہ میں اس دی وضاحت بھی کرا کہ خاصان خدا دی زندگی وہ کیویں ہوندی ہے، ایک عام غافل انسان دی زندگی کیویں ہوندی ہے. لیکن اتنا ویلا نہیں، میں یہی گل کر کے انشاءاللہ گفتگو نو سمیٹاں گا، پھر ختم پاک پڑھاں گے. حضرت قبلہ نو آکھیا حضور کوئی بندہ بھیجو اینو ٹھیک کرے. آپ نے توجہ دے قلب ول کر کے آپ نے فرمایا او میاں ایسی صاحب پر جھٹ تے جھٹ تو نو بندہ بن جاندا، پر تھوڑی ڈھل کر بندہ بن جا. سٹ لگی او دے دل دے اتے، تڑپیا تے حضرت دے قدماں تے گریا. تے آدھا قبلہ سچ فرمایا نے، یہ مرض سیانی ہی نے تے ہن پر علاج بھی کر چھڈو. آپ نے او دے قلب تے نظر کیتی، حضرت دا خلیفہ مجاز بنیا وہ شخص، اللہ دا ولی بن گیا وہ شخص. دل سوچی اس وقت سوچی اس گل تا آپ نے سچی کیتی ہے، ہاتھ تا رب مینوں دتے نے، ویکھن نو بندہ پر وچ بندیائی، یہ بندیائی ہوندی تے مرشد دے دروازے تے آ کے بھی آکڑ نہیں ہونی. یہ وجہ ہے میرا سونا کہ اج اسی مختلف جگہ تے مرید ہونے ہاں، مرشد دا دامن پکڑنے ہاں، لیکن ساڈے باطن دی صلاح نہیں ہوندی، ساڈا ظاہر بھی پاک نہیں ہوندا، ساڈا باطن بھی پاک نہیں ہوندا. اساں سودا کھرا کیتا ہی نہیں ہوندا. جدو ناتا و تعلق گڑھنے ہاں ادو دنیا نو سامنے لے کے آ جانے ہاں. حضرت غریب نواز سید غوث علی شاہ صاحب کلندری پانی پتی رحمت اللہ علیہ انڈیا چ بڑے اللہ والے گزرے نے. ایک دن ایک بندہ انہاں کول مرید ہونا آیا تے حضرت سید صاحب اردو سپیکنگ ہیں، اردو بول دے ہیں تے بڑا مزاح والی طبیعت ہے انہاں دی. ایک بندہ مرید ہونا آیا آپ کول بیٹھا، آپ فرمایا بھائی کیسے آئے ہو؟ کہا حضور بیعت ہونے کے لیے آیا ہوں. آپ نے فرمایا اپنی لسٹ پیش کرو کاموں کی، جو کام ہمیں کرنے ہوں گے تمہیں مرید بنا کے. امید ہے میری گل سمجھ دے پے اس. آپ نے فرمایا اپنی لسٹ پیش کرو، اگر ہم اس لسٹ کو پورا کر سکے تو آپ کو مرید بنا لیں گے، اگر وہ لسٹ ہم سے بھاری ہوئی تو میاں جاؤ کسی اور کو اپنا مرشد بنا لینا. شرمندہ ہو کہ حضرت دے قدماں تے ہاتھ لایا، آکھن لگا حضور میری کوئی لسٹ نہیں. حقیقت ہی ہے میرے بھائیو، اج ایسا مرشد نو دنیا دے کماں دا ذریعہ بنا لیا ہے کہ پیر دے مرید ہوواں گے فلانا کم ہو جائے گا فلانا. میں منع نہیں کردا، اللہ والیاں دا قرب فیض دیندا ہے، اللہ والیاں دا قرب مصیبتاں ٹال دیندا ہے، اللہ والیاں دا قرب مصیبتاں اور بیماریاں اور تکلیفاں انہاں دی نسبت مبارک دے نال دور ہوندیاں نے. لیکن سجنا مرید دا یہ کم نہیں کہ اس واسطے مرشد نال تعلق گڈھے، اصل وچ تے معاملہ کچھ ہور ہے. آخری گل عرض کراں، ساڈے دادا مرشد حضرت پیر سائیں روزہ دھنی رضی اللہ تعالیٰ عنہ ایک دن جمعہ دا خطبہ پہ دیویں تے آپ دے ہتھ مبارک دے وچ ایک کتاب ہے، ایک آپ دا مرید پیچھے آ کے بہ گیا تے آدھا ہے کہ حضرت دے لکھاں مرید نے، پتہ نہیں دیاڑے قیامت دے پہچان سن بھی یا نہیں. آپ حضور دے ہتھ کتاب آئی تے آپ نے کتاب نو اس طرح کر کے اپنے گھٹنے مبارک تے رکھیا تے رکھ کے تے او دا نام لیا، او دا نام جو بھی سی، فرمایا محمد طاہر کھڑا ہو جا. آپ نے فرمایا تو مر سہی تے مڑ ویکھ اسی تینوں پہچاننے ہیں یا نہیں. آپ فرمایا تو مر مڑ ویکھ اسی تینوں پہچاننے ہیں یا نہیں. اصل گل اے سونا سانو ڈول بھر کے یقین دا مرشد پاک دے رحمت دے دریا وچ سٹنا آیا ہی نہیں. اس واسطے یہ تو دنیا دی گل ہے، مرشد دی گل ہے. میرا سونا مرشد کریم دی نسبت تو ہی مدینے والے سائیں دی نسبت، مدینے والے سائیں دی نسبت تو اس مالک سائیں جل شانہ دے عرفان دی منزلہ طے ہوندیاں نے. اس واسطے یہی فقیر دی گزارش ہے کہ چلے جانا اس دنیا تے ہمیشہ نہیں رہنا. کوشش کرو لقمہ حلال دا کھاؤ، اپنے ارد گرد پڑوس والیاں نال
اپنا تعلق اچھا رکھو، اپنا محلہ گلی بازار انہاں نال اپنا تعلق اچھا رکھو، بالخصوص جڑے تواڈے ماں دے قریبی رشتے نے، یہ بات بڑی ضروری عرض کرنی، اور جڑے تواڈے باپ دے قریبی رشتے نے، صلہ رحمی دے اندر جڑے رشتے آندے نے، اج لوگ انہاں رشتیاں وچ محبت پالن دی بجائے بغض، حسد، ایک دوے نال لڑائی اور انہاں گلاں نو پال کے ماں باپ دے رشتیاں نو بھی بھول گئے ہاں۔ نہ میرا سونا، اے انج نہ کر، اے انہاں رشتیاں نال تو پیار کر، پھر ویکھ تیرے قلب وچ کیویں اللہ دا نور پیدا ہوندا۔ اللہ پاک رحمت دی نظر فرمائے۔ بابا دوستاں دور دراز جانا ہے، اگے بڑی دیر ہو گئی ہے، ہاں حاضر حاضر ایک مرتبہ درود شریف پڑھو۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ۔ الصلاۃ تو میں جو عرض کر رہے ہیں کہ یہ لڑائی فساد اور جھگڑے جڑا دنیا تو چلے جان واسطے آوے اس نو کدوں میں زیب دیندا ہے کہ او اس طریقے دے جھگڑے پال لوے اور اس طریقے دے جناب نفرتاں پال کے اور جھگڑے پال کے۔ ساڈے سندھ دے اندر حضرت قبلہ ایک سید صاحب گزرے نے، سید اشرف علی شاہ صاحب رحمت اللہ تعالی علیہ۔ یہ جو 2-4 منٹ دی گفتگو ہے، پھر اگر سننی ہے تو تھوڑا جہا توجہ رکھو تاکہ پتہ چلے کہ گفتگو اللہ والیاں دی ہو رہی ہے تو دا فیض نصیب ہو رہا ہے۔ سید اشرف علی شاہ صاحب رحمت اللہ علیہ ایک بزرگ گزرے نے، انہاں دا ایک ہی بیٹا، اچھے بھلے زمیندار آن، سید برادری دے اندر ایک کوئی دشمن انہاں دے خاندان دے اندر سادات نالی انہاں دی آپس وچ کچھ انبن ہوئی، مخالف برادری نے سیدہ نے انہاں نو سید صاحب دے بیٹے نو، اشرف شاہ صاحب دے بیٹے نو فائر ماریا، شاہ صاحب دا بیٹا قتل کر دیتا، بیٹا فوت ہو گیا۔ لوگ اکٹھے ہوئے، انہاں آکھیا کہ بلا انہاں تے مقدمہ کریے۔ آپ نے فرمایا مقدمہ نہیں کرتے۔ انہاں کہا حضور بدلہ لویے، آپ فرمایا بدلہ بھی نہیں لینا۔ سیانے بندے بیٹھے ہو، ایک تسی عام طور تے ایک گل کر دے ہوندے ہو وہی اج اگر کوئی بندہ چپ کر جاوے نا تے بندے گل کر دے نے میاں چپ دا زمانہ، تسی آواز سن دے رہندے ہو نا یار چپ دا کیڑا زمانہ ہے، شرافت دا زمانہ کوئی نہیں۔ انج نہیں میرا سونا، آ میں تین دساں جے نہ شرافت دی راہ لئیے، جے نہ تقوی اور پرہیزگاری دی راہ لئیے، اللہ نے انہاں نو سرفرازی عطا فرمائی، اللہ نے انہاں نو سر بلندی عطا فرمائی۔ کیویں؟ ذرا سماعت کرو۔ حضرت شاہ جی دا بیٹا قتل، مقدمہ نہیں، بدلہ نہیں۔ جدو شاہ اور گلی چو لگن اوہی دشمن جدو سامنے آویں آ کے آکھے نا میاں تو کی کر لیا، انہوں ٹچکراں کریں، گلاں مرین، وڈھاں کریں، کورچاں کریں۔ حضرت چپ کر کے سر کر کے گزر جانا۔ ایک دن انہاں دشمناں دے گھر شادی، حضرت شاہ صاحب قبلہ گھر آئے، اپنی گھر والی نو آپ نے حکم فرمایا کہ اللہ والی تیار ہو جا، اساں انہاں دی شادی پہنچنا۔ اولاد والے بیٹھے ہو، میں تواڈے کول پوچھنا جی قاتلاں دے گھر شادی ہوے تے انہاں دا سلوک بھی انج دا ہوے، صلح نہ ہوئی ہوے تے او دے گھر جانا پوے، قدم اٹھانا اوکھا ہے یا سوکھا ہے؟ پیر ہک ہک پٹنا پیر اوکھا ہے۔ آپ حضور دا جدو حکم ہویا گھر والی نو، ہن ماں آئی سینے دے وچ تا تکلیف آئی، اگ آئی، بہت درد آئی، لیکن ادب والی آئی، شوہر دا احترام کرن والی آئی، اپنے شوہر اگے سر چان والی نائی، رو کے اندر چلی گئی، تیار ہو کے باہر آئی تا دی قبلہ چلو، اپنے شوہر دے نال انہاں دے گھر چلی گئی۔ اگلے ایڈے بے ضمیر لوگ آئیں، جدوں گئے انہاں جی آیا نو کوئی منجی پیڑی، کوئی بندہ آکھدا ہے کہ بیٹھ جاؤ یا کھا لو یا پی لو، نہیں، ایک کنارے سید صاحب کھڑے ہو گئے۔ بڑی دیر جدوں کھڑے رہے، سارے مہمانہ کھانا کھا لیا تو شاہ اور آخر تے قریب آئے، تے قریب آ کے آکھدے نے بھائی، ہو سکتا ہے کئی لوگوں نے سمجھ نہ آ رہی ہوئے بھی یار انج بھی نہیں ہونا چاہیے، او ذرا توجہ نہ سنے۔ آپ جدوں قریب آئے تے قریب آ کے آپ نے فرمایا بھائی اس واسطے آیا، تواڈی خوشی شریک ہون آیا
یہ میرے مدینے دے سائیں فرمایا جڑے تواڈے صلہ رحمی دے رشتے ماں تے باپ دے ہومن اگر او تواڈے نال تروڑن وی بولو نا ذرا تاکہ سبق پک جاوے اے حضور دے الفاظ نے مدینے دے سائیں فرمایا اگر کوئی تیرا قریبی تیرے نال رشتہ تروڑے سائیں کی فرمایا تساں تروڑنا تسی انہوں جوڑو فرمایا تو میرے ماں دا بھی قریبی ہے باپ دا بھی قریبی ہے کیتی تو میرے نال اخیر ہے پر میں تیری ظلم نو ویکھاں یا مدینے والے سائیں دے فرمان نو ویکھاں مدینے دے سائیں دا فرمان ہے میں تیرے کو بدلہ لینا چاہواں لے سکدا سوں پر میں اللہ دی رضا دی خاطر تینوں بخشیا جدوں سید صاحب نے ایک گل کیتی نا او جڑا پیڑے تے بیٹھا سنگ دل ظالم بھائیو میں پڑھیا کہ او پیڑے تو پھڑکیا تڑپ کے اٹھیا تے حضرت دے قدمہ تے جھٹا تے ڈہ کے آدھا ہے قبلہ اساں تیرے تے ظلم دی اخیر کیتی ہے تو ساڑے نال پیار دی اخیر کر چھڑیے ہن انجے جڑا تو کیتا ہے تیرے اگے سر چاہ نہیں سکدے اج تو بعد ساڑی برادری دی پگ سرداری دی او بھی تیری ساڑی برادری دا سردار بھی تو اے بندوق پئیے دل کردہ فیر مار وکیل نہ کرساں اولاد نو لکھ کے دیساں تو فیر مار تیرے خلاف مقدمہ نہ کرسن جی عدالت چ لڑنا ہے یا کیس دائر کر اپنے صفائی واسطے وکیل نہ کرساں جی میں دل لئی تے جے معاف کرنا ہی اللہ دی رضا دی خاطر اس ٹائم سید صاحب رو پے تے رو کے فرماندے نے شاہ جی یہ میں تیرے نہ لڑائیاں یا قتل کرنا ہو گیا تیرے بوئے تے ٹر کے کیوں آواں ہاں میرے مرشد کامل فرماندے سن خدمت کر کیا کر خدمت کر مخدوم بن جنہاں نے شوق ہے نا سرداریاں دا سرداریاں ظلم دے نال نہیں ہوندیاں سرداریاں کسے دا حق ماریاں نہیں ہوندیاں سرداری نام ہے امت رسول صلی اللہ تعالی وسلم دی خدمت دا انسانیت دی خدمت دا انسانیت دا درجہ بہت اچھا ہے کئی بندے آدھے نے ولی کتب غوث عبدال یارا یہ تب پوسٹائیں بڑیاں اچھیاں نے یہ خالی انسانیت بھی آ جاوے تو درجہ انسانیت کوئی تھوڑا غوث کتب عبدال تو بعد اچھ بن سے پہلے سچا کھرا وہ جی میں ایسی آکھیا بھئی سائیاں ہو سائیاں ہو بندہ تاں پر بندیائی کوئی اے بندیائی حاصل ہو جانا اخلاق اور کردار دا ستھرا ہو جانا یہی تسل گل ہے جڑی میں ہے میں اے آکڑی تا انسان نو کسے پاسے نہیں بھی جان دے دی حضرت خواجہ غلام فرید دا نام سنے نا کوٹ مٹھن والا دیکھ فرید دا بیت حزن اتھا میں مٹھڑی نت جان بلب سونا خوش وسے وچ ملک عرب حضرت خواجہ غلام فرید کشتا عشق رسالت آپ رحمت اللہ تعالی علیہ دے زمانے دے وچ بڑا مشہور آپ دا واقعہ ہے تساں یقیناً سنیا ہوسی لیکن میں بھی اپنے عشق دے نال عرض کر دیواں حضرت خواجہ صاحب رحمت اللہ علیہ دے زمانے وچ ایک مست مجذوب آجی جے دے کولوں جیڑا بندہ لگے آنا او دا پلو پکڑ کے پوچھدا ہا عید کداں کہ پوچھدا عید کداں ایک دن خواجہ صاحب گزرے تے بندے انہوں جواب کوئی نہ دیندے بھی یہ جھلا کملایا میں جیڑا لگے ہر کولوں پوچھدا رہندا عید کداں یہ ہمیں کوئی دیوانہ جائے تو ایک دن حضور خواجہ صاحب رحمت اللہ تعالی علیہ کو گزرے تے اس نے خواجہ جی دا پلو بھی پکڑ لیا تے پکڑ کے آدھا ہے عید کداں عید کداں آپ حضور نے توجہ فرمائی ہو دے ول پہلی باری اللہ والے دے ڈھائی چڑھے آنا مڑ اگے تے مڑ کو گل ایویں ہی آنا جدو اللہ والے دے دامن پکڑ کے آدھا ہے عید کداں سائیں نگاہ وچ نگاہ ملا کے فرمایا یار ملے جدہ آپ فرمایا یار ملے جدہ او دی بوٹی بوٹی کمب گئی اکھ جو نیر جاری ہو گئے تے رو کے آکھدا ہے یار ملے کداں یار ملے کداں سرکار پھر نگاہ ملائی تے آپ نے فرمایا میں مرے جدہ میں مرے جدہ پھر رو کے عرض کردہ ہے کہ بلا میں مرے کداں آپ نے پھر نگاہ ملائی تے ملا کے فرمایا یار تکے جدہ اٹھ گئی جس طرف
دم میں دم آ گیا اس نگاہ عنایت پہ لاکھوں سلام جس دے قلب تے مدینے والے سائیں دی نظر ہو گئی میرا سونا کامل مرشد دی نظر ہو گئی او قلب کوئی عام قلب نہیں ہے پر اتنی گزارش ضرور کرا یہ سودا گلیاں تے ویریاں تے وڑیاں وچ نہیں وگایا جاندا اے اللہ دے محبت دا نور ہے اے سچے تے کھرے دلاں نو نصیب ہوندا ہے جڑے برتن دھوتے ہوئے ہوویں صاف ہوویں پاک ہوویں طیب ہوویں طاہر ہوویں کئی لوگ پیراں کول وظیفے منگدے نے جناب نبی پاک دے دیدار دا وظیفہ دیو میرے کامل مرشد روندے سن تے رو کے آدیان یہ حضور دے دیدار دا طالب ہے پہلے اکھاں دے انہاں کٹوریاں نو تا پاک کر لے پہلے اکھاں دے انہاں کٹوریاں نو تا دھو لے صاف کر لے اسے وچ حرام بھریں اسے وچ بد نگاہی کریں اسے نال بد کرداری بھی کریں تے مڑ انہاں اکھی نال حضور دا دیدار بھی منگیں مڑ تینوں شرم نہیں ہوندی بھائی اللہ پاک محبت دا مقام نصیب کرے ساڈا پیر بھائی میاں شیر محمد او دا بیٹا میاں انور او دے بچے دوست احباب اللہ پاک ساڈے سب دے اتے انہاں دے اتے رحمت دی نظر فرمائے جو دنیا تو چلے گئے اللہ پاک انہاں نو نبی کریم صلی اللہ علیہ وسلم دے شفاعت کبریٰ نصیب فرمائے انہاں بچیاں دی اج دی خدمت محبت اہتمام اللہ اس نو میں شرف قبولیت نصیب فرمائے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے سچی سچی غلامی اور حضور دی الفت نصیب فرمائے جو ساڈے دوست احباب بھی دور نزدیک تو آئے انہاں اتے اس عاجز اتے حضرت علامہ صاحب انہاں دی خدمت دین بھی مالک قبول فرمائے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی کامل محبت الفت نصیب فرمائے جو عرض کر سکے او دے وچ جو حق بیان کیتا سن سب نو عمل دی اگر کوئی غلطی ہو گئی ہوئے مالک سائیں دی بارگاہ وچ گزارش معافی دی درخواست ہے آخر دعوانا الحمدللہ